محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ سبحان تھوڑا آگے کر دیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءكم رسول من أنفسكم حريص عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ ہووے پھل گلاب
حاصل کرنا. بھئی ماشاءاللہ میں بڑا حیران ہاں. یقین کرو 11 بجے تو سفر کرن لگیا تے ہن ایتھے سیالکوٹ پہنچے تے تواڈے اے سونے مکھڑے ویکھ کے تے میری ادھی تھکاوٹ اتر گئی ہے. یقین کرو تے ایویں تواڈی محبت پیار رہی نا جی میں تسی ٹھلے ہاتھ اچا کھڑا کرو نا. ماشاءاللہ اچا کر کے کھڑا کرو جڑے تھک کے بیٹھے بیدارو. ماشاءاللہ میں شکر گزار ہاں بھائی عطا الرحمان یزدانی صاحب, بڑی انہاں دی محبت پیار بھری دعوت تے, اور بالخصوص جڑے علماء دے نال انی محبت شفقت کرنے والے محترم شیخ محسن اکبر صاحب سعودی عرب بہ کے علماء دے بیان سندے رہندے نے. اتنی چاہت اور انہوں نے محبت ہے. اللہ پاک انہوں دے پیار محبت قبول و منظور فرمائے. انہوں دے حکم سی بھی تسی سیالکوٹ پہنچنا ہے جی, اتھے جا کے تقریر ضرور کرنی ہے. میں کہا انشاءاللہ تو اڈا آرڈر تے ساڑھے واسطے لوہے دا نہیں سیمنٹ دا, لوہے دا لیف جاندے تے محترم شیخ حسن صاحب انہوں دے چھوٹے پائی ماشاءاللہ. اللہ پاک انہاں ساریاں پائیاں دا اور جنہ کانفرنس کروائی ہے سب دا پیار محبت دعوت خلوص اپنی بارگاہ قبول و منظور فرمائے. اچھی آمین کو ذرا. میں پڑھا تے ذرا پتہ لگے سیالکوٹ والے بڑے زندہ دل نے. سبحان اللہ دی چھل آنی چاہی دیئے بھی نبی دی سیرت نبی دی صورت سنن واسطے تسی بیٹھے ہو. پتہ لگ جائے انشاءاللہ. میں پڑھنا تے ذرا محبت نال پیار نال اپنی بیداری دا نال ثبوت دیندے جایا جی. ہووے پھل گلاب دا حاصل کرنا تے کنڈا کنڈا جھلنا پوسی. ہووے پھل گلاب دا حاصل کرنا تے کنڈا کنڈا جھلنا پوسی. ہووے سچا پیار بلال وانگو ول اگ تے جلنا پوسی. تے سیالکوٹ والیاں وچ طائف دے بازاراں دی ہر پتھر جھلنا پوسی. دیدار دی خاطر کربل بلال تتی ریت تے بلنا پوسی. حمد و ثنا اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے. درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ. ذرا محبت نال ذرا منہ کھول کے میٹھا بول کے موتی رول کے ذرا بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. میرے ذمے جو عنوان لگایا گیا اور جو ساتھیاں دا حکم سی بھائی عطا الرحمان صاحب دا, انشاءاللہ العزیز میں گفتگو کراں گا. تسی بڑی محبت نال انہماک نال غور نال بات سنو تاکہ بات سمجھ دے اندر آ جائے. میں ایک مثال دینا ہوں نا. ماشاءاللہ صاحب عقل دانشور بیٹھے ہو, ایک گل دسو گا منہ وڈا کڑے دا ہے کہ پرات دا؟ بولو یار, پرات دا وڈا ہے. بارش آ رہی ہوئے پرات مودی وجی ہوئے تے کڑا سدھا پیا ہوئے, چھٹاں کندے چ پہن گیاں؟ کڑے دے وچ, کیونکہ سدھا پیا. جنی دیر تسی ایتھے بہنا ہے نا توجہ نال غور نال بات دل جمی نال ذوق نال شوق نال سنو گے نا انشاءاللہ بات سمجھ دے اندر آ جائے گی. اللہ میرا تو اڈا بیٹھنا قبول و منظور فرمائے. آمین کہہ دیو. ایک میں دعا کرنا شروع دے اندر, اللہ پاک سانو ساریانو ایسے مہینے مکے بھی لے جائے تے مدینے بھی لے جائے. ایڈی کو آمین نال تو اڈا پاسپورٹ بھی نہیں بننا, اچھی آمین کو.
ماشاءاللہ بھائی طاہر امان صاحب ہو کے آئے نے ہونے نے میں بھی پچھلے مہینے ہو کے آیا اللہ پاک پھر لے جائے اندے گھر دے اندر کوئی کمی نہیں تے جویں آمین تسی کہہ رہے ہو نا بڑی اوکھی جی گل لیے اچھی ذرا آمین کہو میرے سامعین و حاضرین و عرفوالا مالک دا قرآن اعلان فرمان دیں اللہ اعلان فرمان دیں نے فرمایا اللہ دا قرآن سن لے تے ذرا میرے پیغمبر دی سیرت سورہ ذرا سندہ جائیں میرے سامعین و حاضرین و اللہ فرما رہے نے میرے پیغمبر دے سینہ اقدس تے قرآن اترے آئیں اللہ اکبر میرے سامعین و حاضرین و کیڑا میرا پیغمبر ہے جڑا ساری کائنات نالو آلہ بن کے آیا ہے ساری کائنات نالو عرفہ بن کے آیا ہے اللہ دا قرآن بولیا فرمایا نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ اکبر اللہ دا قرآن سن لے میرے سامعین و حاضرین میرا نبی کیڑا جڑا ساری کائنات نالو اللہ بن کے آیا ہے اللہ اکبر کبیرہ میرے سامعین و حاضرین میں تے شروع دے اندر کہنا چاہنا وا میرا نبی کیڑا ہے کہ پیر میرے دیا تم ماں پیر میرے دیا تم ماں جگ وچ پیانے حق دیا کرنا لیندے چاڑ دے گئیانے حق دیا کرنا لیندے چاڑ دے گئیانے پیر میرے دیا تم ماں جگ وچ پیانے حق دیا کرنا لیندے چاڑ دے گئیانے اور سونا آیا تے مکیا کل غنیرائی وحدت چمکیا نور چار چفیرائی پھر بولو سبحان اللہ وحدت چمکیا نور چار چفیرائی وحدت چمکیا نور چار چفیرائی میرا نبی کیڑا پھر مکھڑا تک کے چہرہ تک کے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیانے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیانے پیر میرے دیا دھما جگ وچ پیانے اللہ دا قرآن بولیا فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے سامعین و حاضرین اللہ اکبر میں ذرا پڑھا قرآن پڑھاتے اپنے نبی دی سیرت بھی دساں اپنے نبی دی صورت بھی دسانا اللہ اکبر کبیرہ ذرا سن دے جانا میرے ویروں ایتھے جناب کوئی لیکچرار میرے نبی دی سیرت لکھیں حق ادا نہیں ہو سکتا کوئی جناب کے بڑے تو بڑا کوئی پائلٹ کوئی جناب اس طرح بڑا تو بڑا ایم پی اے ایم این اے وزارتاں صدارتاں چیئرمینیاں نمبرداریاں اے جناب وزیر مشیر بادشاہ بڑے تو بڑا آ جائیں میرے نبی دی سیرت لکھیں حق ادا نہیں ہو سکتا میرے نبی دا کریکٹر لکھیں حق ادا نہیں ہو سکتا میرے نبی دا کردار لکھیں حق ادا نہیں ہو سکتا میں بولنا حق ادا نہیں کر سکتا تو بیان کریں حق ادا نہیں کر سکتا ایدہ محدث بیان کریں حق ادا نہیں ہو سکتا ایدہ مفکر بیان کریں حق ادا نہیں ہو سکتا ایدہ معلم مدرس اس طرح جناب بیان کریں حق ادا نہیں ہو سکتا ایدہ شیخ الحدیث بیان کریں حق ادا نہیں ہو سکتا ایدہ علامہ بیان کریں حق ادا نہیں ہو سکتا ایدہ فہمہ بیان کریں حق ادا نہیں ہو سکتا
اجدہ بادشاہ بیان کرے حق ادا نہیں ہو سکتا، اجدہ وزیر بیان کرے حق ادا نہیں ہو سکتا۔ حق ادا تب ہی ہوئے گا کہ کردار، کریکٹر، صورت، اخلاق، عظمت، رفت میرے پیغمبر دی ہوئے تے قرآن میرے اللہ دا ہوئے۔ شکر ہے جی مولانا تا نالر لایا نہیں تے میرا نعرہ ہی مار دے پیسن جی کوئی ایم پی ہے دا لگ دا شروع سے نہ ہی لے۔ اللہ پاک یار توڑا پیار قبول فرمائے، بلند آواز نال آمین۔ میرے سامعینو حاضرینو میں عرض کر رہے ہیں نا، میرا نبی کنیاں شانہ والا ہندرہ توجہ کر دے جانا، میں قرآن دی جھڑی لان لگیا، میں قرآن پڑھاتے سبحان اللہ فیصلہ کر کے تو کہندہ جائیں سیال کوڑ دے رہن والے اردہ گرتوان والے قرآن و سنت دیا پروانے دیوانے میرے نبی دیا مستانے اللہ دا قرآن سن لیں۔ میں آکھیا اللہ سونے میں اپنے پیغمبر دا سونا چہرہ دس دیں۔ اللہ فرمان دے نہیں اے بندیاں کسے ایرے گہرے نتھو پیرے تو پچھن دل ہوڑ کوئی نہیں، میرا قرآن پڑھ لیں میرے نبی دا چہرہ تیرے سامنے آ جائے گا۔ میں آکھیا اللہ سونے میں اپنے نبی دا چہرہ دس دیں۔ اللہ فرمان دے نہیں رب دا قرآن تے میرے نبی دا چہرہ فرمایا قد نرا تقلب وجهك فی السماء۔ میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دے پیارے امبر تے گستوری نالو زیادہ خوشبودار ہاتھ دس دیں۔ اللہ فرمان دے نہیں کسے تو پچھن دی لوڑ کوئی نہیں، قرآن پڑھ لینا۔ اللہ فرمان دے نہیں وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ۔ میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا اس طرح جناب میرے پیغمبر دا مکہ دس دیں۔ اللہ فرمان دی نے فرمایا اللہ اقسم بهذا البلد وانت حل بهذا البلد۔ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دا مدینہ دس دیں۔ اللہ فرمان دی نے ما کان لأہل المدینة ومن حولهم من الاعراب ان يتخلفوا الرسول اللہ۔ میرے نبی دا مدینہ اینا میرے سامعینو حاضرینو میں پھر اتھے کیوں نہ کہندہ جاواں کہ مکہ سونا مدینہ سونا اے رحمت دا خزینہ سونا۔ ماشاءاللہ شہر اسلام فدا الرحمن طیب صاحب تشریف لے آئے نے، توجہ میرے سامعینو حاضرینو السلام ماشاءاللہ کہ مکہ سونا مدینہ سونا اے رحمت دا خزینہ سونا۔ اللہ دی قسم میں مکہ بیٹھا مدینے بیٹھا اوتھے میں جملے لکھے تے ایمان تازہ ہو گیا نا۔ میرے سامعینو حاضرینو ذرا محبت جنو مکہ نال پیارے مدینے نال پیارے ذرا گج کے تے رج کے تے پھب کے بولے آجے کہ مکہ سونا مدینہ سونا اے رحمت دا خزینہ سونا۔ ہویا جس تے نازل قرآن ہویا جس تے نازل قرآن علم نشرح دا سینہ سونا۔ مکہ سونا مدینہ سونا اے رحمت دا خزینہ سونا۔ اللہ دا قرآن بول رہے ہیں میری تیری گال نہیں کہ میں سنا ہے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد۔ میرے نبی دا مدینہ ہے اللہ فرمان دینے ما کان لأہل المدینة ومن حولهم من الاعراب ان يتخلفوا عن رسول اللہ۔ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دا سینہ دس دیں۔ اللہ فرمان دینے علم نشرح لک صدرک۔ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دی پاک
پاک کنڈ دس دے اللہ فرماندے نے وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا ذکر دس دے اللہ فرماندے نے قرآن پڑھنا فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا غار حرا دس اللہ فرماندے نے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا غار سور دس دے اللہ فرماندے نے اذ ہما فی الغار میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا یار غار بھی دس دے اللہ فرماندے نے ثانی اثنین نبی تے صدیق ثانی اثنین میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا بدر بھی دس دے اللہ فرماندے نے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ میں آکھے اللہ سونیا میں اپنے پیغمبر دا حنین بھی دس دے اللہ فرماندے نے وَيَوْمَ حُنَيْنٍ إِذْ أَعْجَبَتْكُمْ كَثْرَتُكُمْ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دے صحابہ دس دشمن واسطے کنجنے فرمایا أَشِدَّاءُ عَلَى الْكُفَّارِ صحابہ پس دے انجن کندنے فرمایا رُحَمَاءُ بَيْنَهُمْ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دے سارے یار دس دے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوان میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دی عمر بھی دس دے اللہ فرماندے نے قرآن پڑھ لے فرمایا لَعَمْرُكَ إِنَّهُمْ لَفِي سَكْرَتِهِمْ يَعْمَهُونَ میں کہ اللہ سنیا میں اپنے پیغمبر دی زبان پاک دس اپنے پیغمبر دے پیارے ہونٹ دس دے فرمایا وَلِسَانًا وَشَفَتَيْنِ میں کہ اللہ سنیا گل مقدی مقا فیصلہ سوا درسا سرے تے گنڈ اپنے نبی دا حسن دس دے اللہ فرماندے نے وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا ایک مرتبہ پھر کو سبحان اللہ میرے سامعین میرے نبی دا حسن راتی اللہ دا قرآن اللہ اکبر کبیرہ میرا نبی کنیا شانہ والا کنیا آنا والا میرے سامعینو حاضرینو ذرا توجہ کر دے جاؤ اللہ دا قرآن سن دے جاؤ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اس طرح جنگ بدر دے اندر میرے نبی دی 313 دی فوج کنے بلند آواز نال 313 دا لشکریں تے میرے نبی دعا کر رہے ہیں اللہ سونے اگر محمد دی یہ تھوڑی جنی پونجی اگر صلی اللہ علیہ وسلم اگر میرے یار اج کٹ گئے تے ربا تیرا نالین والا کوئی ہونا اللہ فرماندے نے میرے سونیا پریشان نہ ہو غم نہ کر دل نہ چھڑے اللہ اکبر اللہ فرماندے نے میں مدد گھل دیاں گا اللہ جی کنی مدد دے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن فرماندہ ہے اللہ فرماندے نے 1000 نہیں 3000 کتھے لکھے ہیں قرآن سن لیں اللہ فرماندے نے اذ تقول للمؤمنین الن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین اللہ سونیا 3000 رب کہندہ سونیا پہ دیاں گا اللہ میرے پیغمبر فرماندے نے ربا سونیا اگر 3000 نل گل نہ بنی اللہ فرماندے نے بلا ان تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين اگر 3 تھوڑ گیا میں رب 5 کل دیواں گا اللہ سونے اگر اتھے بھی گل نہ بنی اللہ فرماندے نے جبرائیل او فلاں فرشتیاں جی رب جی گل کیے
فرمایا سارے بدر دے اندر چلو، جبریل تو بھی چل، او میکائیل تو بھی چل، سارے بدر دے اندر چلو، اے فرشتے بدر دے اندر۔ اللہ فرماندے نے ہے میرے سونے پریشان نہ ہو، اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے اِذْ یُوحِی رَبُّکَ إِلَى الْمَلَائِکَةِ أَنِّی مَعَکُمْ۔ اللہ فرماندے نے اگر ایتھے بھی گل نہ بنی، پانچ آ جائے گا پھر بھی نہ بنی، فرمایا سارے فرشتے تسی بدر دے اندر چلو، جا کے میرے نبی دے یاران دے نال موڈے نال موڈا لا کے کھلو، میرے نبی آؤ انی ماکم، میں رب تیرا تیرے نالیاں۔ اللہ نے شانہ کنیاں اونچیاں کیتیاں، اللہ اکبر کبیرہ۔ میرے سامعینو حاضرینو، میں بات شروع کیتی سی حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ اکبر۔ میرے سامعینو حاضرینو، میں دے کہنا چاہنا اپنی محبت دے اندر پیار دے اندر کہہ رہے آنا، اوہ ہمیں لوگاں نے رولا پایا ہے کہ اہل حدیث نبی دی شان نہیں بیان کردہ، نبی دی عظمت نہیں بیان کردہ، نبی نو وڈے پراجی نہ سمجھ دینے۔ کیڑا بے ایمان آدھا اہل حدیث نبی نال محبت نہیں کردہ۔ میں ایک دن بیٹھا سوچ رہا، میں کہا ایک کہہ رہے ہیں، توجہ کرو یار بات سمجھ، ایک کہندہ ہے بھی جندے نال پیار ہوئے نا بندہ اندے بوئے تے چلتے جاندہ ہے، کیوں بھی جاندہ ہے کہ نہیں؟ جن دے نال پیار ہوئے بندہ اندے بوئے تے چلتے جاندے ہیں، تے جے نبی نال محبت ہوئے اوتھے جانا چاہیے دے کہ ایتھے صدنا چاہیے دے اوتھے کہندے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، میرے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ۔ ایک بیان اگلا سنو، میرے آقا آؤ کے مدت ہوئی ہے۔ تیسرا بیان آوی جاول لیل زلفاں والے تنہ دے بیان ہی مختلف، کوئی بیان رہ لیا کوئی سوری نہیں پتہ ہی نہیں۔ میں آکھیا کملے آئیں جو رولا نہ پا، ایک کہندہ ہے نال دیاں کری ہوندے ہو ساڑھے کری ہوندے نہیں، ادھر بھی پھیرا پاؤ۔ دوجہ کہندہ ہے کہ مدت تو نہیں آئے، تیجا کہندہ ہے آوی جا واللیل زلفاں والے او مینو دست سینہ میں تیری پہلی منہ دوجی منہ یا تیجی منہ۔ آغا میں دسنا چاہنا او نبی نال محبت دا دعوے، اگر پکا پیارے اگر سچی محبت ہے جا کے روزے تے حاضری دے، اپنے بیان قائم کر، اپنے بیان ملا، اپنے بیان پکے کر۔ جڑا پکا محب ہے پکا عاشق ہے او نبی نو در در تے نہیں بلاندہ، جڑا پکا محب جا کے روزے تے حاضری دیندہ ہے، جڑا پکا محب جا کے روزے تے حاضری دیندہ ہے۔ کنج دینی ہے میرے سامعینو، ذرا میں بھی تو اپا بھی حاضری دے لئیے کہ آؤ چلیے نبی دے دربار، اللہ لے جائے، آؤ چلیے چلیے نبی دے دربار، آؤ چلیے نبی دے دربار، ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا، سونے دی نگری دا۔ آؤ چلیے نبی دے دربار۔ آغا میرا نبی لوگو دنیا دے اندر آیا، میں تے کہنا وہ زہادہ چہرہ لے کے آئے، وہ لیل دیاں زلفاں لے کے آئے، علم نشرہ دا سینہ لے کے آئے، معذاب دا کھجلہ پا کے آئے۔ میرے نبی دنیا دے اندر آئے، آدم دی انابت لے کے، سیال کوٹ دی عباسیہ آدم دی انابت لے کے، نو دی استقامت لے کے، ہود دی
ہدایت لے کے، صالح دی صالحیت لے کے، ابراہیم دی خلیلی لے کے، موسیٰ دی کریمی لے کے میرے پیغمبر دنیا دے اندر آئے، ایوب دا صبر لے کے، ادریس دا درس لے کے، یحییٰ دا زہد لے کے، عائشہ صدیقہ دے خامد بن کے آئے، فاطمہ دے ابا جان بن کے آئے، زینب دے ابا جان بن کے آئے، رقیہ ام کلثوم دے ابا جان بن کے آئے، حسن حسین دے نانا بن کے آئے، میرے پیغمبر دنیا دے اندر آئے، بلال دے آقا بن کے آئے، صدیق دے آقا بن کے آئے، عمر دے آقا بن کے آئے، عثمان دے آقا بن کے آئے، علی المرتضیٰ دے آقا بن کے آئے، طلحہ دے آقا بن کے آئے، سعد دے آقا بن کے آئے، سعید دے آقا بن کے آئے، میرے پیغمبر دنیا دے اندر آئے نے، عظمتہ دا تاج پا کے آئے، شرافتہ دا تاج پا کے آئے، فضیلتہ دا لباس پا کے آئے، سیال کوٹ والیا رب ذوالجلال دی قسم ہے، میرا نبی دنیا دے اندر آیا، کائنات دے اندر آیا ہے، میرا نبی اس دنیا تے آیا تے رب ذوالجلال دے غلام بن کے آئے نے۔ آؤ منو میرے نبی دی عظمت، سیرت صورت میرے نبی دی منو، اس کر کے میں کہہ رہا سارے محبت نال تڑپ جایا جے، کھل کھلا جایا جے کہ آؤ چلیے نبی دے دربار، آؤ چلیے نبی دے دربار، ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا، دے یہ تن من تے دن سارا وار، دے یہ تن من تے دن سارا وار، پائے اکھچی اور آمدی غبار سونے دی نگری دار، سونے دی نگری دار، اور رب جنہ تھاوا دیا قسمیں اٹھائے، جتھے جبریل کے پرانو وشائے۔ سبحان اللہ تیار کہہ دیو، سبحان اللہ میرے پیو دا نا، اچھی کہو سبحان اللہ، ایک باری پھر بول دے سبحان اللہ۔ رب جنہ تھاواں دیاں قسمیں اٹھائے، جتھے جبریل کے پرانو وشائے، ایسے سونے نے مدینے دے بازار، ایسے سونے نے مدینے دے بازار، پیار کیتا خود خالق غفار سونے دی نگری دا، آؤ چلیے نبی دے دربار، ایک واری تے کریے دیدار سونے دی نگری دار۔ اور ویکھو میرے سامعینو کہ ویکھو اللہ پاک کیتا کیسا نظام ہے، ویکھو اللہ پاک کیتا جڑا میرے نبی دے روزے تے ایک واری فرشتہ 70,000 فرشتہ درود پڑھنا دے، جڑا ایک واری گیڑا لا گیا مڑ کے قیامت تک ان دا نمبر نہیں لگنا۔ اے امتی نوئی اللہ نے شرف بخشیا، جدو دل کرے جدو مرضی چاہوے جا کے ہو آوے، کہہ دے سبحان اللہ۔ اس کر کے میں جملہ پیش کرن لگیا، اللہ جان دے پورے پاکستان دے اندر پہنچے آئے تے پتہ لگے آئے جنہ کنہ دے اندر نبی دی پیار تے محبت دا ارتھ کنہ کوئے۔ اے شیر دا جڑا ارتھ ہے نا 1100 وارڈ دا جی، پتہ نہیں ان سیال کوٹیاں نو کنہ کو لگ دے، ذرا تڑپ جانا۔ ویکھو اللہ پاک کیتا کیسا نظام، ویکھو اللہ پاک کیتا جی، ویکھو اللہ پاک کیتا کیسا نظام، نوری پہ بھیج دے درود تے سلام، نوری پہ بھیج دے درود تے سلام۔ آج آیا ہے جو 70,000، آج آیا ہے جو 70,000، تڑپ جائیں، آج آیا ہے جو 70,000، وارا ملنا نہیں انہوں دوجی بار سونے دی نگری دا، سونے دی نگری دا، آؤ چلیے نبی دے دربار، ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا۔ اور وکھیے ایوب والا سونا مکان، آقا جتھے پہلی واری ہویا مہمان، میرے نبی مدینے دے اندر آ رہے نے،
اس طرح جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دی گھر والی کہن لگی وے ابو ایوب نبی آ رہے ہیں مدینے تینوں خوشیاں کوئی نہیں لوگاں نے گھر سجائے نے کیویں کیویں محبتاں کیتیاں نے تینوں نبی دے آن دی خوشی کوئی نہیں پیارے ایوب فرماندے نے ابو ایوب انصاری کہندے نے گل سن آپاں ماڑے ہاں کمزور ہاں غریب ہاں ایک بری گل سن لے جے نبی نو ہویا نا چودھریاں نال پیار تے سمجھی اپنا نمبر کو نہیں ہونا جے ماڑیاں نال ہویا تے سمجھی پہلا نمبر ہی ابو ایوب دا آئے گا میرے نبی مدینے کے ڈاچی دی مہارا چھڑیاں تے ڈاچی جناب چل دی جا کے ابو ایوب انصاری دے دروازے تے بہ جاندیے اس کر کے میں تے پھر کہہ رہا نا کہ ویکھیے ایوب والا سونا یوں مکان ویکھیے ایوب والا سونا یوں مکان آقا جتھے پہلی واری ہویا مہمان آقا جتھے پہلی واری ہویا مہمان جیڑی ڈاچی تو لتھے سرکار جیڑی ڈاچی جیڑی ڈاچی تو لتھے سرکار کڈا شنا والا غسی رہوار سونے دی نگری دا آؤ چلیے نبی دے جیغا چلیے نبی دے دربار ایک واری تے کریے بیدار سونے دی نگری دا میں جملہ پڑھاتے ہتھانو چاکے کہیں سبحان اللہ کہ بانگا جنہ ممبراتے دیتیاں بلال بانگا جنہ ممبراتے دیتیاں بلال کرائیاں نے جمعتا جتھے میری سرکار ہتھانو چاکے کہیں سبحان اللہ کرائیاں نے جمعتا جتھے میری سرکار کرائیاں نے جمعتا جتھے میری سرکار اکھی ویخ لئیے ربا ایک وار کو آمین بلند آواز نال آمین اکھی ویخ لئیے ربا ایک وار جی اکھی ویخ لئیے ہائیں اکھی ویخ لئیے ربا ایک وار کی جیڑا روزے نال نوری مینار سونے دی نگری دا سونے دی نگری دا آؤ چلیے نبی دے دربار اور ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے رہندے جیڑے سونے نبی پاک دے قریب نے رہندے جیڑے سونے نبی پاک دے قریب نے رہندے جیڑے سونے نبی پاک دے قریب نے جنہ ویکھیے مدینے دی بہار جنہ ویکھیے مدینے دی بہار پوچھو یونا کولو سارا کاروبار سونے دی نگری دا اللہ دا قرآن بولیا فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے سامعینو حاضرینو ادھر ویکھنا بازار اوکاس دا میلہ لگے ہے صورت اور سیرت میرے نبی دا کردار میرے نبی دا چہرہ میں گفتگو کر رہے ہیں صورت اور سیرت میرے سامعینو حاضرینو میرے نبی دی سیرت بھی ویکھلا این بازار اوکاس دا میلہ لگے ہے میرے نبی چل دے میلے دے اندر جا کے لوگانو دین دی دعوت دین دے نے اللہ دے دین وال بلاندے نے قرآن وال بلاندے نے میرے نبی دعوت دیتی جا رہے نے کوئی آنکھیں لگ دائی کوئی نہیں کوئی کہنا من دائی کوئی نہیں میرے نبی بڑے پریشان نے اللہ سونیا کوئی محمد دی گل ماندہ نہیں میرے نبی میرے سامعینوں اس طرح چل دیں اس طرح میدان دے اندر چلے جان دے نے تے ویکھیا کیے ایک پہلوان اپنے پنڈے تے تیل لا کے چنگا لنگوٹا کس کے جناب میدان دے اندر چکر لاندہ پھر دے میرے نبی میدان دے اندر پہنچے نے آقا فرماندے نے رکانا او تو رکانا ہے جی میں رکانا وا
میرے نبی فرماندے نے بچپن دا یار ہیں رل کے بکریاں چران دے سان یار میرے تک کوئی آنکھیں نہیں پہ لگدا میرے تک کوئی کہنا نہیں پہ ماندا یار رکھانہ کلمہ ہی پڑھ لے کلمہ ہی پڑھ لے میرے نبی دعوت دین دینے ایک گال ماندہ کوئی نہیں آقا بار بار اصرار کر دینے بچپن دا یار رال کے بکریاں چرانے سا ایک کہندہ نہیں اللہ دے پیغمبر فرمان دینے اور رکانہ یار مان لے محمد دی خواہش میرے دل دی تمنا رکانہ تو جہنم تو بچ کے تے اللہ دی جنت دا حقدار بن جائے ایک کہندہ چل ٹھیک ہے گل اے وے کہ میرے نال کار کشتی تے میری لا کنڈ میری کنڈ لا دیں گا تے میں کلمہ پڑھ لانگا میں اپنے طالب علمان انداز سے گل کرنا ہننا میرے نبی فرمان دینے رکانہ میں پہلوان نہیں بن کے آیا بلکہ میں تے نبی بن کے آیا رکانہ میں تینوں ڈگن نہیں آیا میں گران نہیں آیا بلکہ میں تے ڈگیاں نو اٹھان آیا محمد تے ڈگیاں نو اٹھان آیا صلی اللہ علیہ وآلہ وسلم ایک کہندہ نہیں میری تے عزت دیں میرے آقا نے چہرہ سمانا وال کیتا اللہ سونیا رکانہ کشتی دیاں زدہ پیا لاندہ ہے میرے آقا میرے اللہ فرمان دے کون گے میرے سونیا تیرا کی خیال ہے فرمایا اللہ سونے اگر میرے کشتی کرنال اے جہنم تو بچ کے تے جنت دا حقدار بن جائے محمد نو سودا مہنگا کوئی نہیں ہے میرے نبی فرماندے نے کلمہ پڑھ ایک کہندہ کشتی کر انج میدان دے اندر آیا میرے نبی نے انج ہاتھ دا اشارہ کیتا ہے رکانہ کانڈ پرنے زمین تے ڈگ پہندہ ہے اٹھیا چھے او نہیں من دا لگ گیا چاڑا چوڑیا دیا یا نہیں بس پیر تھوڑا گیا کیونکہ میں کہنا ہوں جدو ہاتھ نہ پڑے تے پھر انگور کھٹے ہوں دے پھر انگور کھٹے ہوں دے نے ایک کہندہ نہیں میرے نال دوسری بار اے دوبارہ پھر آیا اینڈ دیا گلہ جناب میرے نبی نے پھر اشارہ کیتا رکانہ کانڈ پرنے زمین تے ڈگ پہندہ ہے تیسری بار اٹھیا کہندہ ہے محمد ہے آخری وال مہلتی آخری ویل ہے چالوں اگر کانڈ لائیں گا تے کلمہ پڑھ لانگا اے تیجی بار بھی آیا میرے نبی نے انجی اشارہ کیتا ہے اے رکانہ زمین تے ڈگ پہندہ ہے پھر تھلے ڈگیا پیا ہویا کہندہ ہے محمد میں اٹھنا کوئی نہیں پہلے میں نو کلمہ پڑھا کے اپنا مرید کرتے بعد اندر میں نو کھڑا کری میرے نبی نے کلمہ پڑھایا اے رکانہ جناب کلمہ پڑھ کے تے میرے محمد دا مرید بن جاندہ ہے گل میں شروع کی تھی حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے سامعینو حاضرینو میرا نبی کیڑا ہے جندے اٹھن دا تذکرہ قرآن دے اندر میرے نبی دے بین دا میرے نبی دے رونے سونے ہسنے چلنے پھرتے دا میرے نبی دے حیاء دا ادا دا میرے نبی دی گفتار دا رفتار دا کردار دا اتوار دا میرے نبی دے فجر دا غزر دا ظہر دا حیاء دا وفا دا ادا دا کردار دا تنبر دا تقبل دا تجمل دا تنزل دا تحقق دا تفکر دا تحدث دا ایک حرکت دا گواہ اللہ نے قرآن بنا چھڑے آئے قرآن بولیا فرمایا حریص علیہ ما آنتم بالمؤمنین رؤوف الرحیم سورت اور سیرت اللہ کو دعا ہے وقت دی نزاکت علماء کافی تحریر کثیر تعداد چ بیٹھے نے انشاءاللہ العزیز علماء دے بیانات ہوندے رہن گے اللہ کو دعا ہے اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے انشاءاللہ پھر کر یاد کر لیا جی آخر دعوانا ان الحمدللہ